حضرت اسماعیل علیہ السلام دی اے فقید المثال قربانی عظمت اور عظیمت دا ایسا نادر تے محیر العقول واقعہ ہے کہ انسانی عقل آج بھی حیرت زدہ ہے۔ اور جس طرح ذی الحجہ دے مہینے دا آغاز ہوتا ہے، پورا عالم اسلام حضرت اسماعیل علیہ السلام دی اس یادگار قربانی دے تذکرے دے نال معمول ہو جاتا ہے اور اپنے ایمان اور یقین دی دنیا نو آباد کرتا ہے۔ تقریراں ہوندیاں نے، مضامین لکھے جاندے نے، کانفرنساں ہوندیاں نے، جمعے دے خطبات دے اندر اس واقعہ نو بیان کیتا جاتا ہے، دلاں نو منور کیتا جاتا ہے۔ اس واسطے آج اسی بھی حضرت اسماعیل علیہ السلام دی حیات طیبہ اور قربانی جیسے اہم موضوع تے گفتگو کریں گے۔ اللہ تعالیٰ مینوں شرح صدر دے نال بیان کرن دی توفیق عطا فرمائے۔ گرامی قدر، ابراہیم علیہ السلام دی دعا دے تذکرے تو آج دے بیان دا آغاز کر رہے ہیں۔ ذرا خدا دی بے نیازی دے تے غور کرو، اور دین تے آوے تے دشمنانو نافرمانانو درجنہ بیٹے عطا کر دے وے، اور نہ دے وے تے اپنے پیارے پیغمبر لاڈلے پیغمبر نو جوانی دے اندر بھی اولاد دی نعمت تو محروم رکھے۔ ایہی فرق جے، ایہو فرق جے، نیاز مند تے بے نیاز دے اندر۔ ایسے ہستی نو کہندے نے سمد، اللہ الصمد۔ قل ہو اللہ دے اندر پڑھ دے ہو نا، اللہ الصمد، اللہ بے نیاز ہے۔ اے جے بے نیازیاں اس ذات پاک دیاں کہ دین تے آوے تے جوانی دے اندر اپنے پیغمبر نو اولاد دی نعمت تو محروم رکھے۔ حضرت ابراہیم علیہ السلام دی جوانی گزر گئے جے، اجے ایک بیٹا بھی نہیں دیتا۔ اے بیٹا کنوں نہیں دیتا؟ حضرت ابراہیم علیہ السلام نو تے ایک اندی اولاد، ایک اندی گود اولاد دی نعمت تو محروم رکھی جے۔ اے حضرت حاجران دی گود جے، تے کون اجے تک اولاد دے واسطے تڑپ رہا جے؟ اے اللہ دا محبوب پیغمبر ابراہیم علیہ السلام جے، اور انہاں دے لاڈلے پیغمبر دی، اور رب دے لاڈلے پیغمبر دی عابدہ زاہدہ ساجدہ بیوی حضرت حاجرہ سلام اللہ علیہا۔ خدا دی اپنی مرضی ہے، او بے نیاز ہے، او سمد ذات ہے، اندے اتے کسے دا بھی زور نہیں جے چلدا، کیونکہ او فعال لما یرید۔ ایک دن حضرت ابراہیم علیہ السلام بھی موج دے اندر آ گئے نے،
اللہ دے حضور نہایت ہی عاجزی تے انکساری دے نال دستے سوال دراز کر دیتا جے، ہاں دعا واسطے ہاتھ چک لے جے، درخواست دائر کر دیتی جے، اپلیکیشن لکھن بیٹھ گئے نے۔ کی اپلیکیشن ہے؟ فرمان دینے ربی حبلی من الصالحین، اے پروردگار مینوں نیکوکار بیٹا فرزند عطا فرما۔ بیٹے بیٹیاں دین دا بولو ٹپو کندے کھوڑے، خدا دے پیغمبر بھی اولاد کندے کولوں مانگ رہے نے۔ ابراہیم علیہ السلام نے بیٹا کندے کولوں منگیا جے؟ صرف اور صرف اللہ کولوں، کیونکہ اللہ دے کول ہی ٹپو ہے بیٹیاں دا بھی تے بیٹیاں دا بھی۔ بیٹیاں دا ٹپو بھی تے بیٹیاں دا ٹپو بھی۔ کس نبی نے کسے نبی تو نہیں جے منگیا؟ ابراہیم علیہ السلام نے کسے بھی فرشتے کولوں بیٹا نہیں جے منگیا۔ ابراہیم علیہ السلام نے کسے قبر تو بھی بیٹا نہیں جے منگیا۔ حضرت ابراہیم علیہ السلام نے کسے پتھر تے حجر تو بیٹا نہیں جے منگیا۔ حضرت ابراہیم علیہ السلام نے کسے پیر تے فقیر تو بیٹا نہیں جے منگیا۔ حضرت ابراہیم علیہ السلام نے اگر بیٹا منگیا جے تے رب کولوں منگیا جے تے سانو اے سبق پڑھا دیتا ہے کہ جدوں اولاد منگنی ہوئے، مراداں پوریاں کراؤنیاں ہون، دعاواں منگنیاں ہون، صحتاں منگنیاں ہون، تندرستیاں منگنیاں ہون، دولتاں منگنیاں ہون، عافیتاں منگنیاں ہون تے رب کولوں منگنیاں جے، کسے ہور کولوں نہیں۔ سمجھ آ رہی کہ نہیں آ رہی؟ ابراہیم علیہ السلام نے سانو توحید سکھائی ہے، توحید۔ ابراہیم علیہ السلام نے بیٹا صرف اور صرف اللہ رب العالمین کو منگیا جے۔ معلوم ہویا بیٹا یا بیٹی دین دا ڈپو، اولاد دین دا ڈپو میرے رب دے کھوڑے۔ اس واسطے اولاد اگر منگنی ہے تے رب کھوڑو منگنی ہے۔ سبحان اللہ۔ جیڑے لوگ رب دا در چھڑ کے غیران دے کولوں اولادا منگ دینے، میں تانوں صحیح دساں او شرک دا ارتکاب کر دینے، شرک جلی دا ارتکاب کر دینے۔ اللہ بھی موج دے اندر سن، اللہ دی رحمت بھی موج دے اندر سی۔ جس طرح حضرت ابراہیم علیہ السلام نے ہاتھ چکے نے اپلیکیشن دائر کیتی ہے، اللہ دے حضور درخواست دائر کیتی ہے، فوراً جواب آیا ہے، فَبَشِّرْنَاهُ بِغُلَامٍ حَلِيمٍ۔ 80 سال تو زیادہ عمر ہو گئی ہے، 80 سال تک جواب نہیں جے آیا۔ دعاواں مانگ دے رہے ابراہیم علیہ السلام تے ہن رب دے ولوں منظوری ہو گئی ہے۔ اپلیکیشن جو ہی دائر کیتی ہے، سبمٹ کیتی ہے، نال ہی جواب آ گیا ہے۔ کی جواب آیا ہے سنو، فَبَشِّرْنَاهُ بِغُلَامٍ حَلِيمٍ۔ او ابراہیم اور ساڑھے پیغمبر، اسی تنوں حلیم یعنی بردبار بیٹے دی خوشخبری سنا رہے ہیں۔ کہو سبحان اللہ۔ بڑی عجیب گل ہے کہ منگیا تا ہے نیک بیٹا تے خوشخبری رب کریم سنا رہے نے بردبار بیٹے دی۔
اے نقطہ سمجھو پھر منگیا کی سی سالے بیٹا ملیا کی بردبار بیٹا اس واسطے کہ رب نو معلوم سی کہ سالے تے ہر پیغمبر ہوندہ یہ جنہوں ابراہیم منگے او بھلا سالے کیویں نہ ہوئے او بھلا نیک کیویں نہ ہوئے لیکن انہوں نال اضافی صفت عطا کر کے اے رب نے ابراہیم نو بیٹا عطا کیتا جے تے اضافی صفت کی سی حلیم یعنی بردبار بیٹا ہے والد تو جدا بھی تے ہونا ہے نا بے آب ہو گیا جنگل دے وچ جا کے ماں دے نال ڈیرے بھی تے لونے نے نا سخت مشقت تے محنت بھی تے کرنی ہے نا تے گردن نو چھری تلے بھی تے رکھنا ہے نا اے سارے کام نیکی صرف نہیں بلکہ بردبار یعنی حلیم بیٹے دے ہو سکتے نے خدا دی شان ویکھو کسے نو تا حلیم بیٹا عطا کیتا ہے تے کسے نو رب نے یعنی اپنے آخری پیغمبر نو رب نے حلیمہ دائی عطا کیتی ہے او بھی بردبار جیڑی دائی دا پیغمبر نے اللہ دے محبوب نے محمد عربی نے دودھ پینا سی او بھی دائی بردبار عطا کیتی ہے